پریتاں دے نہیں او جلدی باں پھڑ دے اوندی چھوڑ دے دے نہیں او جلدی باں پھڑ دے اوندی چھوڑ دے نہیں او جلدی باں پھڑ دے اوندی چھوڑ دے نہیں جلدی باں پھڑ دے اوندی چھوڑ دے نہیں او گھر آیا نو خالی دے نہیں او گھر آیا نو خالی دے نہیں او خیر دوار او پائے دے لے او خیر او خیر دوار او پا دے دے او خیر دیو پا دے دے او خیر دوار او خیر دوار آؤ عزیزان گرامی اگے چلنا مسلمان بھائیو آج میں اس ولی دا ذکر کرن لگا جنو سلطان باہو آندے جن ولیاں دا سلطان آندے نے سلطان باہو کون سلطان باہو آج تے لوگ باہو باہو آندے نے کیوں انہاں نے ہو دیاں ضرباں لائیاں نے انہاں نے ہو دیاں ضرباں لائیاں نے جڑا ہو دیاں ضرباں لائے رب اوندے چرچے فرما دیندا ہے رب اوندے چرچے فرما دیندا ہے آپ دے باپ دا نام ہے حضرت بازید محمد یوں مرد درویش نے تے ماں دا نام ہے بی بی راسیہ راستین کہ ماما نیک ہون نا تو پھر پتر باہو ہوں دے توجہ کر دے جائے جائے جے ماما نیک ہون نا تو پتر ولی پیدا ہوں دے آج دیاں ماما نو انہا واسطے لمحہ فکری ہے کہ اللہ والیاں دیاں نسبتاں قائم کرو کہ صبح اٹھ کے اللہ دا قرآن پڑھیا کرو جے آٹا گننا ہوں تے کلمہ پڑھ کے گنیا کرو جے بچے نو دودھ پلانا تے رسول دا نام لے کے دودھ پلایا کرو تے پھر پتہ لگدا ہے اس وقت جیڑی ماں خود وال کٹائے پھر پتر ولی نہیں پیدا ہوندا اس واسطے اپنے گھر دے ماحول ٹھیک کرو کہ نہیں سی کہندے کہ عورت نو اپنے خامن دے سامنے اس طرح نہیں رہنا چاہیے دا لیکن سب تو حق ہے کہ ماں نیک ہوئے نا تے پھر پتر بھی بلندیاں تے جاندہ ہے پتر بھی بلندیاں تے جاندہ ہے اس واسطے مسلمان بھائیو آپ دی والدہ فرماندیاں نے جس ٹائم میں سونا میرے کول آیا نا پیدا ہویا پیدا ہوندی روزہ رکھے آسی غوث پاک دا سنے ہیں نا کہ آپ نے وہ چند بارے فرمائے اس واسطے جس ٹائم سلطان باہو پیدا ہوئے نے نا اس وقت رمضان سی تے اوندی آپ نے دودھ نہیں پیتا پتہ چل گیا ایک بیٹا پیدا ہویا بچہ پیدا ہویا ہے جڑا رمضان چوی ماں دا دودھ نہیں پیندا روزہ رکھے آیا مادر زاد ولی نے مادر زاد ولی نے تے آپ پیدا ہوئے جس ٹائم
ایڈا سونا لال ہے، ایڈا سونا لال ہے، تے ماں نے پتر دا نام رکھیا سلطان باہو، ماں نے پتر دا نام رکھیا سلطان باہو۔ تے آپ فرماندے نے اے میری ماں دا میرے اتے کرم ہے جس نے میں نو سدھے راستے دے لایا ہے۔ پیرے باہو فرماندے نے ماں نے رکھیا سلطان باہو، ماں نے رکھیا سلطان باہو۔ تے آپ دی والدہ بڑیاں نیک سن، تہجد گزار سن، ہر وقت اللہ رسول دا ذکر کر دیاں سن۔ تے آپ دے والد جڑے سن نا وہ تھوڑا کم عبادت کر دے سن، ویکھیا کہ میری عورت اینی نماز تہجد گزارے، پھر میرا بھی دل کردہ میں اس تو زیادہ عبادت کرا، اس تو زیادہ عبادت کرا۔ مسلمان بھائیو، سلطان باہو اس ٹائم پیدا ہونے ایڈا سونا چہرہ ہے، ایڈا سونا چہرہ ہے۔ جس ٹائم آپ دا بچپن ہے، جس ٹائم پیدا ہونے بچپن چلن پھرن لے کابل ہوئے، اے دے گلیاں وچ چل دینے، گلیاں وچ چل دینے، شور مچ گیا ہے۔ جیڑا ہندو آپ دے چہرے نو ویندا ہے وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے، وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے۔ یہ دے ہندوانوں پتہ چلی آؤ آپ تے والد گرامی دے کول آ گئے نے، عرض کر دینے اگر تواڈا بچے واسطے کوئی ٹائم بناؤ، اگر انج گلیاں میں ٹرداری آؤ، انج گلیاں میں ٹرداری آؤ، سارے ہندو مسلمان ہو جانگے، کوئی بھی نہیں بچے گا۔ آپ دے کول جس ٹائم گئے نے، وہ آپ دے والد گرامی دے کول ہندو گئے نے، آپ نے فرمایا کی وجہ ہے؟ فرمایا جیڑا اینو ویکھ لیندا ہے وہ ایندے ہی ذکر کردا رہندا ہے، وہ نبی دا کلمہ پڑھ لیندا ہے۔ آپ وہ ہندو کہن لگے کہ وقت تعین کیتا جائے۔ آپ نے فرمایا عصر تو بعد میرا بیٹا سلطان باہو گلیاں وچ سیر واسطے نکلے گا، عصر دی نماز تو بعد میرا بیٹا نکلے گا۔ اے دے سلطان باہو آپ دی لونڈی نکرانی عصر تو بعد جس ٹائم باہو نو لے کے گلیاں وچ چل دیاں نے، اے دے چل دیاں نے، ہندوان نے ایک بندہ تعین کیتا، فرمایا جیدن سلطان باہو آئے تو اگے اعلان کر دیا جانا ہے، اپنیاں دکانیں چلے جاؤ، جڑا اینو ویکھ لیندا ہے او کلمہ پڑھ لیندا ہے۔ اے دے ہندو اگے اعلان کر دے، اوے سارے لوک جاؤ سلطان باہو آ رہا ہے۔ اعلان ہوندا ہے، اگے اعلان ہوندا ہے، سارے لوگ جاؤ سلطان باہو آ گیا ہے، سلطان باہو آ گیا ہے۔ جڑے لکن لگ دے نے آپ دی نگاہ اٹھ دیئے، دکانہ چھڑ کے پیرے باہو دیا قدمہ وچ ڈگ کے کلمہ پڑھ دے مسلمان ہو جاندے رہے، کلمہ پڑھ دے مسلمان ہو جاندے نے۔ اے آوازاں ہوندیاں نے حق لا یا محمد سرور لے علا یا محمد سرور لے علا یا محمد سرور۔ آؤ عزیزان اکرامی دے پیرے باہو جڑے نے آپ دا بچپن بیمار ہو جاندے نے، آپ دے والد نو پتہ چلیا کہ ہندو طبیب ہے جڑا بڑا سنیاسی ہے، بڑا حکمت نو جاندا ہے، بڑا طبیب ہے۔ او جس ٹائم چلے چلے ہندو دے کول گئے نے، کہن لگے میرا پتر بیمار ہو گیا ہے، اگر جنہاں دے پتر بیمار ہو جان او والد دوڑاں لگ جاندیاں نے، ماں سون
سوندی نہیں، باپ سوندا نہیں۔ فرمایا جس ٹائم پیرے باہو بیمار ہو گئے، ہندو طبیب دے کول گئے نے، آندے نے میرے پتر دا علاج کر۔ آپ دے والد گرامی نو ہندو طبیب کہن لگا میں اونا کول نہیں جانا جڑا اونا کول جاندا ہے اپنا مسلک چھوڑ دین لائے، میں اپنے باو اجداد دا مسلک نہیں چھوڑ سکدا، میں نہیں جانا۔ وہ واپس چلے گئے نے، پھر پتر دی طبیعت زیادہ نساز ہو گئی، پھر واپس آئے نے۔ فرمایا طبیب تو بڑا چنگا ہے، میرے پتر دا علاج کر۔ وہ آندہ ہے میں نہیں جانا، اس طرح کرو اپنے پتر دا کرورا لے کے آؤ، یعنی کرورا لے کے آؤ۔ ایک روایت چاہتا ہے آپ دی قمیض لے کے آؤ، وہ قمیض میں سنگاں گا، وہ کرورا ویکھاں گا، بیماری دا پتہ چل جائے گا، پھر علاج کراں گا، پھر علاج کراں گا۔ جس ٹائم قمیض لے کے آئے نے، وہ کرورا لے کے آئے نے، آپ دے والد گرامی کرورا لے کے آئے نے، قمیض سامنے کیتی ہے، وہ جڑا ہندو طبیب ہے وہ قمیض نو سنگدا ہے، قمیض نو سنگدا ہے، اے دے کلمہ پیا پڑھدا ہے، کلمہ پیا پڑھدا ہے۔ اے دے پیرے باہو نو پتہ چلیا، فرمایا جھلا ہو گیا ہے، جڑے ولیاں دے جسم نال چیز لگ جائے تو علاج کی کرنا ہے، تیرا علاج سلطان باہو کر چھڑیا۔ قمیض سنگی ہے تے حضور دی محبت دی خوشبو آئی، تے کلمہ پہ پڑھ دینے، کلمہ پڑھ کے سلطان باہو دا مرید ہو جاندا ہے۔ سبحان اللہ، سلطان باہو دا مرید ہو جاندا ہے۔ ایویں تیری شور کوٹ دی زمین تے پیرے باہو دا نام وجدا ہے، نام گجدا ہے۔ تسی بھی سبحان اللہ یاگ چھڑو، سارے ہی تھکے ہوئے کچھ نہیں ہوندا۔ فرمایا جاؤ ہندو دے جس ٹائم قمیض ویکھی نا تے کلمہ پہ پڑھدا ہے۔ فرمایا تو انواع کیا نہیں، جس گلی چو سلطان باہو گزر جاندے سن، جندے کول آپ چلے جاندے سن، وہ کلمہ پڑھ کے محمد دا غلام بن جاندا سی۔ آؤ عزیزان گرامی، جس ٹائم آپ تھوڑے یہ جوان ہونے لگے نے، اے دے ماں نے فرمایا بیٹا ہن مرشد دی تلاش کرو، ہن مرشد دی تلاش کرو۔ اے دے سلطان باہو مرشد دی تلاش کرنے واسطے اے دے ماں نو آندے نے نی اماں تو ہی میری مرشد ہے۔ آپ نے فرمایا نانا مرشد میں نہیں، مرشد تیرا ہو رہے، میں تیری ماں، میں تیری ماں، میں تیری ماں۔ اے دے ماں نو فرما دے نے امی جان میں کدے جاواں، میرے واسطے مرشد تسی ہو۔ ماں پیو ضرور لائے، لیکن دسنا چاہنا وا کیا صدیق دی ماں کوئی نہ سی، فاروق اعظم دی ماں کوئی نہ سی، عثمان غنی دی ماں سی، پر انہوں نے مرشد سرکار نو بنایا ہے، مرشد سرکار نو بنایا ہے۔ یہ دے آپ نے فرمایا، والدہ نے اشارہ فرمایا، سلطان باہو جس ٹائم ماں گلے نا تو پھر بندہ ولی بندا ہے۔ جے ماں گلے، ماں پیو راضی ہوئے نا تو پھر ولایت درجے ملتے نے۔ آپ نے فرمایا کہ بیٹا جاؤ میں دعا دینی ہوں، میں دعا دینی ہوں، مشرق والی سائڈ تے نا اوتھے چلے جاؤ، اوتھے تیرا مرشد ہے۔ ماں نے ٹوریا تے سلطان باہو چلدے چلدے مرشد نو تلاش کردے کردے کسی نے دسیا قریب ایک بستی ہے، اوتھے ایک بابا درویش ہے جندہ نا حبیب شاہ ہے، حبیب شاہ قادری ہے، انہاں دے کول چلے جاؤ، او تانوں مرشد بنا، انہوں تواڈے مرشد ہون گے، انہاں دی بارگاہ جاؤ تے او تانوں ولایت عطا فرما چھڈن گے۔ آپ گئے نے، آپ دے مرشد شاہ حبیب
हबीबुल्ला कादरी साहब ये तशरीफ फरमान ने, बुजुर्ग तशरीफ फरमान है। आप गए ने अर्ज कर देने हजूर मैं थोड़ी बाहर गए चाया वा बैत होना चाहना वा, मैनू मुरीद फरमा लो। आप दा मामूल हुंदा सी आप पानी दी देग जेड़ी ये गरम करदे सन, पानी दी देग अग दे उत्ते हुंदी सी, गरम हुंदी सी। जेड़ा भी बंदा आउंदा सी आप फरमांदे सन देग च हाथ पांदा सी ओ वली बन जांदा सी। जिस टाइम आपने फरमाया सुल्तान बाहू आए ने, अर्ज कर देने हजूर मैं मुरीद होना चाहना वा, मैं मुरीद होना चाहना वा। आपने फरमाया बच्चे आओ ऐस देग च हाथ पाओ। आपने जुमला इरशाद फरमाया, अर्ज कर देने हबीबुल्ला शाह साहब देग नाल मेरा काम नहीं बढ़ना, देग नाल मेरा कम नहीं बनना। ये देग दे छोटी है हुण जरा अल्फाज ते गौर करी। सुभान अल्लाह जरूर आंदा जाई, तेरे मुंह चों सुभान अल्लाह कलवावांगा। फरमाया ये दे सुल्तान बाहू फरमांदे ने ये देग ते मेरे वास्ते थोड़ी है। आपने फरमाया वेखिया बच्चा भी सोना है, चन्न नालों सोना है, पर मत्थे ते वलायत दा सितारा चमकदा पिया है। वेखिया है आपने फरमाया तू रियाजत इबादत नाल मुकाम लेना चाहना है। आपने फरमाया जी हजूर में लेना चाहना। आपने फरमाया आ मशकीदाई आओ मस्जिद दी टैंकी आओ, तेरी ड्यूटी है, तेरी ड्यूटी है मस्जिद दी टैंकी च पानी भरना है। हुण जुमला सुन के अनवारे मदीना चौना लिया ये दे सुल्तान बाहू, सुल्तान बाहू ने एक लोटा यानी मशकीज़ा पकड़िया है, तालाब विचों पानी पकड़िया है ते मस्जिद दी टैंकी रख दे पैने। एक मशकीज़ा पाया है मस्जिद दी टैंकी फुल हो जांदे है। मस्जिद दी टैंकी चो पानी बाहर आ गया ते मस्जिद दे सीने च भी पानी पानी हो गया। मस्जिद एवें तरी असी पीरे बाहू का जिक्र कर दे, अगले जेड़े अल्फाज ने ना तड़प के रह जाओगे। वेखिया एक मशकीज़ा पाया टैंकी पानी नाल भर जांदी है, ये मस्जिद दे सीने च भी पानी हो जांदा है। ये मुरीद उठे अर्ज करदे ने हजूर जिन्हों तुसां फरमाया है पानी भरिया कर, वो ते एक लोटा यानी मशकीज़ा डालदा है पानी भर जांदा है। फरमाया वेखिया ये बच्चा बड़ी काबलियत दा हामिल है, फरमाया दी परवाज़ वेखना चाहना वा। आप दे पीर हबीबुल्ला शाह कादरी गैब हो जांदे ने, अज मैं वेखां ते सही बच्चा किनिया को परवाज़ां करदा है। आप जिस टाइम गैब हो गए ने गुम हो जाते ने, आप गुम हो के दूर इलाके विच चले गए ने, हल चलानी शुरू कर दी है। दो बैल ने पिछे हल है उन्होंने हल चलाते पे ने, खेतों विच हल चलते पे ने। ये पीरे बाहू ने भी मुराकबा किया है अपने आप को तलाश, ये हबीबुल्ला शाह नूं तलाश करदियां आप उथे चले गए ने। ये जिस टाइम उते हल दे उत्ते हाथ रख के आंदे ने हबीबुल्ला शाह जी साडियां हुंदियां हल तुसां नहीं चलाने, साडे हुंदियां हल ये की होवे पीर हल चलांदा होवे ते मुरीद कोल होवे। फरमाया साडे हुंदियां तुसां हल नहीं चलाने, ये हल नहीं चलाने। आप तो फौरन गायब हो गए ने। वेखिया ते सुल्तान बाहू इत्थे भी पहुंच गया है, इत्थे भी पहुंच गया है। जिस टाइम आप फिर गायब हो गए ने, फिर आपने फिर उन्होंने तलाश कर दिया एक सलामी मुल्क है, उथे एक छोटा जिहा पिंड, उस पिंड च एक मस्जिद है, एक मस्जिद है। हबीबुल्ला शाह कादरी गायब हो के उस जगह ते चले गए ने। बच्चियां नूं कुरान पे पढ़ांदे ने, फट्टी ते बह के बच्चे पे पढ़दे ने। सुल्तान बाहू भी पीर नूं तलाश करदियां उस बस्ती अंदर चले गए ने। फट्टी ते बह के आंदे ने शाह जी जरा मैनू भी पढ़ावा। शाह जी जरा ओ सुभान अल्लाह कह दो।
آواز زیادہ تو نہیں متے اگر کنا چاہتی تو مٹھی کر لینے آواز کی شکایت ہوئے تو سو نہیں ہنا مینو کہہ دینا ٹھیک ہے سبحان اللہ جس ٹائم ویکھیا پھٹی تے بچے پڑھتے پے نے سلطان باہو اوتھے پہنچ گئے سلطان باہو اوتھے پہنچ گئے عرض کردے نے حبیب اللہ شاہ جی ذرا مینو بھی نہیں پڑھا دے مینو بھی نہیں پڑھا دے آپ نے فرمایا بچہ ایتھے بھی پہنچ گیا ہے ایتھے بھی پہنچ گئے پھر آپ ہندوان دے مندر اندر چلے ماسبار چلے گئے نے پھر اوتھے پیرے باہو چلے گئے فرمایا او پترا دس کیویں شاناں ملیاں نہیں اے عزتاں کیویں ملیاں نے اے فرمایا جیڑی چیز میں تینوں وکھانا چاہنا او تے تیرے کول پہلی موجود ہے فرمایا اے مقام کیویں حاصل کیتا ہے میں تے راتاں گزاریاں نے رب نو یاد کیتا ہے بڑی دیر تو بعد منزلہ ملیاں نے دسے کتھوں منزلہ لیاں نے میں جتھے جانا وا تو میں نو تلاش کر لینا ہے اے دے سلطان باہو جملہ بول دینے آندے نے حبیب اللہ شاہ جی جڑیاں منزلہ تسی وکھان دے پیو اے تے ماں دی گود چی دودھ پیندیاں ویکھ لیاں نے فرمایا جڑیاں تسی منزلہ وہاندے پے ہو نا اے تے میں ماں دی گودے چی دودھ پیندیاں ویکھ لیاں نے آپ پر فرمایا جو تو چاہنا ہے وہ میرے کول نہیں جو تو چاہنا ہے وہ میرے کول نہیں جا دلی دا شہری اوتھے میرا شیخ جندہ نا عبد الرحمن ہے جا ہونا دے کول چلا جا ہونا تینو مرید کر لین دے اوتھے تینو سب کچھ ملے گا تے اوتھے سلطان العارفین دی قلم اٹھی ہے ذوق پڑھن تے ذرا آپ فرماندے نے دل دریا سمندی روڈوں گے تے کون دلاں دیاں جانے وچائی بیڑے تے وچے ای جھیڑے تے وچائی پنج مہانے چودہ طبق او دلیں دے اندر جڑے نویں نویں آئے نے او سبحان اللہ آگ چھڑو جی آج موقع مل گیا تے مل کے کہہ لو 14 طبق دلیں دے اندری اونا تمبو بانگو تانے جم جم جیوے جمی جمی جم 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 جیوے میرا مرید شدیبا آوی جم جم جیوے اوے جم جم جیوے میرا مرید شدیبا آو جم جم جیڑا دل دی رمز پہچانے
فرمایا جا دلی چلا جا، جا دلی ٹر جا، اوتھے میرا شہر ہی تو ٹر جائیں گا، جو تو لبنا ہے تینوں مل جانا ہے۔ آؤ ٹائم تھوڑا ہے جاب چل دے شور کوٹ دی زمین تو سفر شروع کیتا، چل دیاں جس ٹائم دلی پہنچے نے یہ دے، جس ٹائم چلے نے یہ دے او دے آپ دے شیخ نے فرمایا، مریداں نو فرمایا دروازے کھول دے، وہ ایک سونا یار آئے، ایک سونا یاری آئے۔ ہلے جس ٹائم سلطان باہو پہنچے نے یہ دے آپ دے شیخ نے دوروں آواز دی، سلطان یکی آجا، ایک نگاہ ماری ہے، سارے ولایت درجے عطا کر چھڑے۔ ایک نگاہ ماری تے ولایت سارے درجے دے دیتے۔ جس ٹائم سارے درجے مل گئے نے یہ دے، جس ٹائم دلی دا شہر، دلی دیاں گلیاں نے، دلی دیاں گلیاں نے، سلطان باہو باہر نکلے نے، جدے نظر مار دینے سارے بے ہوش ہو جاندے، سارے بے ہوش ہو جاندے نے۔ پھر جمعہ دا دن آیا، یہ دے مسجد اندر سارے نماز پہ پڑھ دینے، یہ دے سلطان باہو مسجد چ داخل ہوئے نے، ایک نگاہ ماری، ساری نمازی بے ہوش ہو گئے نے، سارے نمازی بے ہوش ہو گئے نے۔ اس وقت دا بادشاہ اور عالم، اس وقت دا بادشاہ عالمگیر جا او ہوش چھے یا سلطان باہو ہوش نے، جس ٹائم ویکھے آئے یہ دے پی مریدان نے عرض کی تھی، حضور ایک بندہ ہے جدے نگاہ مار دائے سارے بے ہوش ہو جاندے نے۔ آپ نے فرمایا ہوندہ نا کیے، عرض کر دینے حضور ہوندہ نا سلطان باہو ہے، سلطان باہو ہے۔ واپس لے کے آئے نے، واپس لے کے آئے نے، فرمایا سلطان باہو ایڈا سستا سودا نہیں جڑا لوگانو دیتاب جانا ہے، لوگانو دے جانا ہے۔ سلطان باہو بول کے آندے نے حضور جس ٹائم عورت بھانڈا لین جاندی ہے دروازے تے جاندی ہے، پانڈا لین جاندی ہے، اس ٹائم جس ٹائم برتن لین جاندی ہے انہوں کھڑکا کے بیندی ہے، ایک کھرا ہے یا کھوٹا ہے، میں آکھیا جو پیر دا فیض دے چیک کراں، ایک کھرا ہے یا کھوٹا ہے، ایک کھرا ہے یا کھوٹا ہے، کیونکہ ٹائم ہو گیا ہے تو آڈا بھی ہو گیا ہے، اچھی بولو۔ فرمایا جی دے نگاہ ماری کلمہ پڑھ دے مسلمان ہو جاندے نے۔ پھر وہ ویڑا آیا آپ حل پہ چلان دے نے، سبحان اللہ، حل پہ چلان دے نالے اللہ دیاں ضرباں پھیلان دے نے، ہو دیاں ضرباں پھیلان دے نے، حل چلان دے پہنے نالے اللہ اللہ پہ کر دینے، اللہ اللہ پہ کر دینے۔ ایک برات آئی جڑی راہ بھول گئی ہے، جڑی راہ بھول گئی، رات دا ٹائم ہے، بابے کو رکے کہندے نے بابا نالے حل چلانا ہے، نالے اللہ دا ذکر پیا کرنا ہے، اساں جانا ذرا دور ہے، اسی راہ بھول گئے ہیں، کوئی بندہ راہ نہیں دسدا پیا تے سانو اے دسو اساں احمد پور سیال جانا ہے، اساں احمد پور سیال جانا ہے تے راہ بھول گئے ہیں۔ آپ نے فرمایا کی نہ لے آجے، جس ٹائم یار دا نہ آیا مچل کے، فرمایا کتھے جانا جی؟ احمد پور سیال جانا ہے۔ فرمایا سارے اس طرح کرو جننے براتی نے نا سارے پیچھے ہو جاؤ، جی ایتھے بھی نہ بولے تو تمہیں بولنا ہی کوئی نہیں۔ فرمایا سارے پیچھے ہو جاؤ، سارے پیچھے ہو گئے۔ آپ نے فرمایا اللہ دیاں ضرباں لاؤ،
اللہ دیاں ضرباں لاؤ اے دے ساری جڑی برات آپ دے پیچھے کھڑی ہو گئی آپ دے پیچھے کھڑی ہو گئی پھر آپ نے جملہ ارشاد فرمایا فرمایا براتیو ساری اکھاں بند کر لو ساری اکھاں بند کر لو ہن جملہ تیرے دل دی تختی تے لکھنا چاہنا وا فرمایا سارے اکھاں بند کر لو براتیے بول کے آندے نے بابا ایسا راہ پوچھیا ہے تو اکھاں بند پیا کروانا ہے آپ نے فرمایا بیلیو جے کسے نو حقیقت بخانی ہووے اکھاں بند کرانیاں پوندیاں نے آ جڑا سی وینے ایک دھوکھا ہے جی حقیقت ویکھنی ہوئے اکھ بند ہوئے یار سامنے آ فرمایا کسے نو حقیقت بخانی ہوئے اکھاں بند کروانیاں پوندیاں نے اکھاں بند کروانیاں پوندیاں نے ہن اگلے جملہ سنے فرمایا جس ٹائم اکھاں بند ہویاں آپ نے نبی دی ذات تے درود و سلام پڑھیا ہے آپ نے فرمایا قدم اٹھاؤ اے دے قدم چکیا ہے سامنے مدینہ شریف آ گیا سامنے مدینہ شریف آ گیا ہے جس سے مدینہ آیا سارے بابے دے قدماں ڈگ گئے نے عرض کر دینے حضور اساں تے احمد پور سیال جانا ہے تسی تے مدینے لے آئے ہو اگے آپ فرما دینے جنہ یار دا حسن تک لے آئے ہوئے او کسے احمد نو نہیں جان دے او نا دا ایک احمد ہے جڑا مدینے وسدا ہے او نا دا ایک ہی احمد ہے جڑا مدینے وسدا ہے تے پھر اے یاندے ہونگے اے تن میرا یارو چشی تے میں مرشد ویکھنا رجاں لو دے موٹی لکھی چشی ایمان ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا ملو صبر نہ آوے تے میں ہور قلعے وال بجائے مرشد دا دیدار یا حضرت باہ مدنی دا دیدار یا حضرت باہ مینو لکھ کروڑاں الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین گہرے سے گہرا دوست اس دن تمہارا دشمن بن جائے گا الا المتقین مگر جو متقی ہوں گے پرہیزگار ہوں گے اللہ والے ہوں گے قیامت کے دن ان کو نہ کوئی خوف ہوگا نہ کوئی غم ہوگا اللہ کے ولی سرخرو ہوں گے اپنے چاہنے والوں کو جنت میں لے کے جائیں گے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ